اک سہیلی اپنی سہیلی نوں حوصلہ دیندی بیٹھی ہے کہ توں کل دی روون لگی ہے تے اج شام ہو گئی ہے۔ جے اگر توں روونا وی ہائی تے اتنا ہار سنگار کیوں کیتا ای؟ ایہہ وجہ مینوں دس سکدی ہے کہ اتنا ہار سنگار کر کے روون دی کی وجہ ہے؟ تو ٹھڈا ساہ بھردی ہے تے آہدی ہے کہ وت میں رج کے سنگار کیتا ہے کل نماشیں، کہیں دا وت انتظار کیتا ہے کل نماشیں۔ کجلا پا کے تے مہندی لا کے میں زلفاں کھلیاں سنوار رکھیاں، ہر ادا اس دے ناویں کیتی تے پلکاں راہ تے کھلار رکھیاں۔ انہاں دی اکھیاں دے لائق خود نوں تیار کیتا ہے کل نماشیں، وت میں رج کے سنگار کیتا ہے کل نماشیں۔ خبر نہیں جو ایہہ کیوں بے تاب ہن، جھٹ نوں روون تے جھٹ نوں ہسن۔ کیوں ہے اتنی ایہہ بے قراری، وجہ میں پچھاں تاں کائی نہ دسن۔ مینوں اکھیاں دی بے زبانی خوار کیتا ہے کل نماشیں، وت میں رج کے سنگار کیتا ہے کل نماشیں۔